تعجیل ظہور امام زمان علیہ السلام اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعین حتی تسکنہ ارزقۃ وتمتعہ فیہا طویلا یا ربا محمد وآل محمد واجل فرج آل محمد الہی ذکر ازا اپنی بارگاہ قبول فرما۔ میرا اللہ تمام مومنین دا عزاداران دا اس صفحے ازا تے ٹورایا اپنی بارگاہ قبول فرما۔ میرا اللہ بزرگاں بھائیاں دا صفحے ازا بچھایا تمام ذاکری نظام دا پڑھیا میں حقیر دی نوکری شام علی سین اپنی بارگاہ قبول فرما۔ میرا اللہ آصف بھائی دے بزرگوں کو مکمل صحت یابی عطا فرما۔ میرا اللہ جو بے اولادن اولاد نرینہ عطا فرما۔ میرا مولا جو تنگ دستن میرا مولا انہوں دی غائب تو مدد فرما، حلال رزق عطا فرما۔ میرا اللہ اس پر اشوب دورچ میرا اللہ ساکو کسے کمینے دا محتاج نہ فرما۔ میرا مولا لکھان دی آخری دعائے سارے پردے علی وارث دا جل ظہور فرما۔ میرا مولا اساں گناہگاراں کو کربلا و شام دی زیارت نصیب فرما۔ ان ساریاں دعاواں دی قبولیت واسطے سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھو چا سر اللہم صلی علی محمد وآل محمد۔ اپنے اپنے رزق دے اضافے واسطے بلند ترین صلوات پڑھو سارے اللہم صلی علی۔ کوئی ذاکری دعویٰ نہیں، دعا گنر دی خاطر ہی حاضر خدمت ہاں اور سادات تو بسم اللہ مولا تو ساریاں کو سلامت رکھے۔ تو اجازت ہوئے تو چند منٹ دی حاضری قبول کرو سو سارے میرے بزرگ میرے بھائی تشریف فرماؤ۔ طہارتوں کے مقدر کا زین بیٹھا ہے، میں بغیر توڑا لمحہ ضائع کیتے جنت دے وارثاں دا ذکر شروع کر دیتے ہیں۔ عرض کر رہے ہیں طہارتوں کے مقدر کا زین بیٹھا ہے، میری بطول کے جیون کا چین بیٹھا ہے۔ چاچا باسو دعا کرنی ہے۔ طہارتوں کے مقدر کا زین بیٹھا ہے، میری بطول کے جیون کا چین بیٹھا ہے۔ کیڑے ویلے دی گل ہے ذاکر کر لوگو، کوئی تشریح نہیں، چند منٹ دی تھوڑی جی گال کر کے سمجھا کے تو صدا ذاکر کرو دعا گنن واسطے سبق کھڑا سنوینا۔ جمعہ دا روزے پاک رسول نماز پڑھا رہے ہیں، مسجد دروازے تے مرج البحرین دا موتی حسین آ کھڑن، سلامت رہو۔ میں ایویں پڑھیا ہے جتھاں بھی نوکری لگی ہے بے حسین بادشاہ مسجد دروازے تے آ کے رک گئے تے سارے ذاکراں پڑھیا کہ صفحہ چرندہ ہویا حسین نانے تے پہنچے، لیکن میں نہیں پڑھیا جی میں میرے بزرگ پڑھ دیں میں میں پڑھنا چاہتا۔ حسین بادشاہ نے ہر نصیب والے نمازی دی پشت قدم رکھ کے نانے تے پہنچے۔ چاچا دی دعا کرنی ہے اللہ پاک سلامت رکھے۔ نانے دی پشت آ کے سوار ہو گئے، ترائے باری پڑھیا گیا سبحان ربی العلی و بحمدہ، سبحان ربی العلی و بحمدہ۔ نبی ارادہ کیتا ہے سر چاواں حسین جھڑ دے تا جھڑ ونجے، اللہ دی عبادت اچ خلل نہ آوے۔ حسین گھر دا فرد مناگ انسان دھی دا پترے، ذات واجب دی آواز آئی ہے او محمد تو بھی میرا، مسجد بھی میری، نماز بھی میری تے حسین بھی میرا۔ سبحان اللہ سبحان اللہ۔ سونے لگ دیں ہاتھ جڑے فضیلت امام حسین اج بلند ہوں گے۔ امام حسین تو سلامت رکھے۔ نانے دی پشت آ کے سوار ہو گئے، ارادہ کی تسر چاواں ٹھیک ہے، ذات واجب دی آواز آئی حسین ناراض نہیں کرنا، سجدہ لمبا کرو۔ پاک رسول دی آواز آئی، جبرائیل دو دیکھ کے نا پاک رسول فرمایا اون ذات واجب کو آگ کل کوئی دن نہیں گزرے تو میسیج آیا ہے
تھوڑا پیغام آیا ہے کہ عبادت تھوڑی کیتی کرو. عبادت زیادت کرن دی وجہ تو تھوڑے پیراں تے بابا جی ورم آندن میں اللہ برداشت نہیں کریندا. اج عبادت ودھاون دی سجدہ ودھاون دی وجہ کیڑی ہے؟ تو آواز پہ آندی ہے تو جاندہ نہیں تہار تو کہ مقدر کا زین بیٹھا ہے، میری بطول کے جیون کا چین بیٹھا ہے. بڑھا کے سجدہ بتا دے سارے زمانے کو یہ تیری پشت پہ میرا حسین بیٹھا ہے. سارے بولو حیدری. یا علی علیہ السلام امام حسین تو سلامت رکھے. میں ایک ربائی چاچا جی اور بھی پڑھنا چاہنا. سر مبارک تو سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے، رسول آگے صحابہ پیچھے، کیونکہ میلاد دے مہینہ ہے تے پاک رسول دی آمد ہے. سارے بھرا 12 کو منے تے اساں 17 کو جو منے نے. دیواراں دا فرق کتنا ہے؟ 5 دیواراں، صرف 5 دا فرق ہے. تو میرا دل ہے کہ ایک ربائی ایسی سناواں جو ایمان معطر ہو ونجن سے. سر مبارک تا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے، رسول آگے صحابہ پیچھے، کر فرض اپنا ادا رہے تھے. ماحول ایسے میں مسکراتے، ماحول ایسے میں مسکراتے، وہ شبیر آ رہے تھے، پشت نبی پہ بیٹھ کر کل جہاں کو دکھا رہے تھے. کیڑی گل پوری توجہ چاہنا. پشت نبی پہ بیٹھ کر کل جہاں کو دکھا رہے تھے. ملے گی جنت پیے گا کوثر، ملے گی جنت پیے گا کوثر، اسی کو معاشر میں چین ہوگا. نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا. سلامت رہو. ایک صلوات سارے مل کے اونچی آواز نال پڑھو سارے. ٹھیک ہے جناب. تو میں اپنے بھائی دا انتظار بھی کرنا ہے، بھائی سمر عباس دا. تے انشاءاللہ او جو ہی پہنچسن میں انشاءاللہ انہوں کو ممبر دے ساں. تو سوتنے تک میں حقیر کو برداشت کرنا ہے، دعا بھی کرنی ہے تے برداشت بھی کرنا ہے. جی ٹھیک ہے. صلوات سارے مل کے اونچی آواز نال پڑھو. اللہم صلی اللہ. علی بادشاہ دا ایک دیوانہ ہے، صرف سبق سناونا ہے. علی بادشاہ دا ایک دیوانہ ہے جنہا نام بہلول ہے. توڑے جھولی والے بچے جان ملتے ہیں. اللہ زندگیاں کرے. مولا آصف بھائی کو حیاتی والا بچڑا دے وے، جڑے بے اولاد ہیں مولا سارے دی جھولی آباد فرماوے. علی بادشاہ دا دیوانہ ہے جنہا نام بہلول ہے. بغداد دے سنٹر چوک دے ویج کمر سیدھی کر کے پیاد ہے. او بغداد والے ہو، تھوڑے پیو کو مننا پوسی، علی حق دا امام ہے. آباد رہو. تھوڑی تھوڑی دعا کرنی ہے. تھوڑے پیو کو مننا پوسی، علی حق دا امام ہے. اتھائیں دشمن دے شہر دے وچ ایک درس تیار کیتس. درس دا نام رکھیس قائم آل محمد. ٹھیک ہے. ایک فوج تیار کیتی اس بغداد دے ایک بچے تلاش کر کے انہوں کو بلا کے انہوں کو پیاد ہے میں تواری ڈیوٹی ایک لینا، وہ ڈیوٹی تو سا کرنی ہے تو ان دی تنخواہ میں بہلول تو کو دیونی ہے. توجہ کرے سو ماحول اس طرح دا ہے، لیکن تو سا نیاز حسین میری طرف دیکھنا ہے، کیونکہ یہ جڑی تو سا عبادت پہ کریں دے ہو، یہ جڑی ایک ساہ گھنن دا بھی اتنا جڑا اجر ہے نا وہ محفوظ ہے. چاچا جی ایمیں ہے نا صحیح. اس دا اجر قبر سن دے نہیں میں ذاکرین تو بھی مجلس حسین اجبان دا اجر اور عبادت دا پتہ تو کو قبر لگ سی اور بے شک ہی میں ہے. تو یہ بچے تیار کیتے، انہوں نے ڈیوٹی لائی. انہوں کو آکھا تساں جڑا نا بغداد دی پوری اس گلی دے وچ تساں کم یہ کرنا ہے، تساں علی علی دی صدا بلند کرنی ہے. اچھا اے پریکٹیکل دی گل ہے، مشاہدے دی بات ہے. اگر کوئی گل بچے دے ذہن تے اگر ٹک بنے تو او سوکھی سوکھی لاندی نہیں، ایویں ہے نا صحیح. تو بچے نکل پائے تے علی علی دی صدا بلند ہو گئی. تو اے جڑا اس بغداد دے شہر دا جڑا حاکم ہے تساں او کو بھی جان دے ہو،
हारून। तो इस तक खबर पहुंची कि अली बादशाह दा एक दीवाना है, तो उन जड़ा ना बगदाद दे विच अली अली दी सदा बुलंद कराई हुई है। तो उनदी ना सारी जायदाद हर चीज़ तो तुस जान दे बहलोल दी जड़ी कैफियत है। तो बगदाद दे सेंटर चौक दे विच जेड़े वेले ऐलान कीते सी ना बगदाद वाले तुहाडे प्यो को मनना पोसी जो अली हक दा इमाम है। बगदाद दे बच्चे इकट्ठे करके ना सही ड्यूटी ला दी, बच्चे निकल पे, अली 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 दी सदा बुलंद हो गई। एक बच्चा घर दे विच आया शाम को, ओदी वालिदा ओदे कोलों पूछे सारा दिन गायब रही है, मेरी ममता तड़पती रही है, तो ना तो कोई भुख दा ख्याल है ना तो कोई प्यास दा ख्याल है, तू सारा दिन कित्थे रही है। जेड़े वेले बार बार आखे ना तो कोई भुख दा ख्याल है तो ना तो कोई प्यास दा ख्याल है। माँ दे मुँह ते हाथ रख के ना जड़ा बंदा तवज्जो च बैठा है ओदी दाद भी आ सही दुआ भी आ सही। माँ दे मुँह ते हाथ रख के प्या दे बाकी गल्लां बाद च करी, पहले आखना अली हक दा इमाम है। सुभान अल्लाह सुभान अल्लाह, अल्लाह सलामत रखे। पहले आखो ना अली हक दा इमाम है। माँ आख्या ये सोने सबक कैसे सिखाए नहीं, अदे अज एक उस्ताद मिले है जै सोने सबक दितन, ऐसा सबक सिखाया है। और शाम हुई बच्चे इकट्ठे हुए बे, हाँ ड्यूटी जो लाई है तो हुण तनख्वाह तुस जान दे बहलोल को दुआ करनी है बाबा जी, ड्यूटी ला के आओ भाई जान पहुंचा, इन्हां दा इंतजार है। एक सलवात पढ़ो तो सारे मिलके ऊंची आवाज नाल, अल्लाहुम्मा सल्ली अला बिस्मिल्लाह करो, खैर नाल पहुंचे हो बिस्मिल्लाह। हुण 2-4 मिनट एक सलवात होर भी पढ़ो चाहो मिलके, सारे मिलके अल्लाहुम्मा सल्ली अला। तनख्वाह तो सजान दे जड़ी बहलोल कोलो है, थोड़ा जिहा वाकया है बस वो मैंने सुना कर जनाब नंबर दो। तनख्वाह जड़ी है वो तुहाडे झोली वाले बच्चे ही जानते हैं। मौला को खत लिखा वक्त दे इमाम को, मौला तुसा मेरी कैफियत पोजीशन सारा कुछ जानते हो, मैं तुहाडे दुश्मन दे शहर दे विच एक दावा कर खड़ा भी मैं इन्हां बच्चों को तनख्वाह देवनी है। वो खत हवा दे हवाले कीता, हवा को प्या दे अगर एक खत अज शाम तो पहले मेरे तक वापस ना आया ना, मैं अली दा नौकर प्या दा वत सवेरे घुलन की कोशिश ना भी करें। तवज्जो करनी है न्याज़ हुसैन, सारे बोलो हैदरी या अली, सवेरे घुलन की कोशिश ना पे करें। खत पहुंचा सरकार दे कोलों, सरकार पिछों लिखा अगर करीम समझ के मैं को खत लिखे ही, मैं करीम हो के पिया दा इथे बगदाद दे विच मिट्टी दियां ढेरियां बड़ा ते जन्नत वेच छोड़। सुभान अल्लाह, बगदाद दे सेंटर चौक दे विच पिया दा जन्नत बड़ी सस्ती है, बगदाद वालेओ मिट्टी दियां ढेरियां बढ़ा के अली बादशाह दा दीवाना जनाब बहलोल पिया दा जन्नत बड़ी सस्ती है, आज गिनो तो सस्ती है कल महंगी हो सी। हारून दी थई नौकरा आई है इस दी बीवी दी, उस डिठा बेग जड़ा ना कमला दीवाना है वो मिट्टी खड़ा भी चाहता है, तो वो सुन के वापस आई उस आके इवें इवें अली बादशाह दा एक दीवाना है तो मिट्टी दी ढेरियां बढ़ा के खड़ा है, जन्नत बड़ी सस्ती है। आ जरा जलूं इस हारून दी बीवी आके ना अपना चंदन हार लहा के बहलोल को पिया दिए, तू तो मैं को जानदा मैं अली बादशाह दी दीवानी हाँ, अली बादशाह दी नौकर हाँ, तो तू ए चंदन हार रही ते ए मिट्टी ए जन्नत, तवज्जो करनी ए जन्नत मैं को दे। बहलोल ने मिट्टी दी ढेरी चाह के जुबैदा दी झोली है, तवज्जो करनी है, अल्लाह थोड़ी कबूल फरमावे। जुबैदा दी झोली है पा रही थी मिट्टी दी बोक चाह के घर चाई, इसदा शोहर घर चाया पिया दे, तू एक कमले तू एक झल्ले तू मिट्टी दी बोक कहना ही है, इतना कीमती चंदन हार दे के ये पास दे के पिया दी, बकवास बंद कर, तेरे हराम दे तरके नाल जन्नत नहीं मिल सकती। सुभान अल्लाह, तवज्जो करनी है, तेरे हराम दे तरके नाल जन्नत नहीं मिल सकती। मिंबर गवाए मैं अपने बुजुर्गों की जुत्ती चाहिए, उसका ही सिला है, उसका ही अजर है, तुस सारे दुआ कर छोड़नी है। मिंबर गवाए ऐसा जुमला आ गया है,
یہ جڑے ویلے گل کی ہے نا تیرے حرام دے ترکے نال جنت نہیں مل سکتی، آدھے تو چلو میں من گھندا چندن ہار دے کے گھنا ہی ہے، اساں تا پترے رہے ہیں، اساں تا سوت رہے ہیں، چلو میں یہ آدھے اساں تا سوت رہے ہیں، میں ہونے محنت جنت گھنا نا۔ اے جڑا نا اپنے نوکر چاکر نال لا کے شاہی کھانا تیار کروا کے بہلول واسطے نا شاہی کھانا تیار کروا کے بہلول دے کول آیا ہے۔ بہلول دے کول جڑے ویلے آیا نا علی بادشاہ دے نوکر نے جڑے ویلے علی بادشاہ دے دشمن کو آندہ ڈیٹھے نا کنڈ چکیتی ہے، ہائے ہائے تُسا سنتے نہیں بیٹھے، دعا کرنی ہے۔ علی بادشاہ دے نوکر نے علی بادشاہ دے دشمن کو جڑے ویلے آندہ ڈیٹھے نا کنڈ چکیتی ہے۔ اے دے بہلول اساں پتریر ہیں، سوت رہے ہیں، میں سنے تو جنت کھڑا وچیندا ہے، آدھے ہاں جنت وچیندا کھڑا اعلان کیتا ہے، آدھے وقت جنت میں تیرے واسطے نا شاہی کھانے تیار کروا آیا، میں روبائی او سنے سا ہر بندے دے دلوں دعا نکل ویسی، مولا جان دے آدھے میں تیرے واسطے نا اتنا شاہی کھانے بڑھوائیں تیار کروا کے سارا کچھ کر کے میں تیرے واسطے کہنا آیا۔ بہلول نے نا وہ کھانا چاہ کے اپنے کتے دے اگو رکھے ہے جڑا توجہ ہے جڑا میرے نال سفر پہ کرندا ہے او کو سمجھ آندی پئی میں کیا کھڑا دا۔ بہلول نے وہ کھانا چاہ کے نا اپنے پالتو کتے دے اگو رکھے ہے، کتے ہی منہ پھیر کے پیاد ہے، تے بہلول پیاد ہے نسلی ہو تو کتے میں بھی غیرت کی رمک ہے، مالک کے سوا چیز پرائی نہیں کھاتا، بہلول کے کتے نے یہ بتلا دیا سب کو کتا کبھی کتے کی کمائی نہیں کھاتا۔ حیدری یا علی، امام حسین تو سلامت رکھے، بڑی دعا ہو گئی، صرف ایک آنسو آوے میرا مقصد پورا، تو بھائی جان کو بھی زیادہ نہ بلاواں، انہاں دی مہربانی ہے، اللہ پاک سفر بخطر فرماویں۔ ایک صلوات پڑھو سارے مل کے اونچی آواز نال پڑھا جائیں کو کھولیں۔ چلو میں ایک فرمان چا سناواں، 6ویں بادشاہ دا فرمان ہے کہ جیڑا بندہ ساری آل تے کھلے چہرے نال صلوات پڑھ دے کریں رزق کی کمی نہیں آ سکتی، اونچی آواز نال سارے صلوات پڑھو۔ اللہم صلی اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قرآن دی ابتدا تے صلوات، الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین وجنت للموحدین، اونچی صلوات۔ صلوات پڑھنے نال بندے دے گناہ معاف ہوندن، سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھو۔ اللہم الصلاۃ والسلام علی حسن، میں توڑے اون امام تے سلام پڑھے ہے جو کو مسلمانہ کئی واری ظاہر دیتی ہے، توڑی ہے نہیں آمین ہے نوکرہ۔ الصلاۃ والسلام علی حسن المعصوم والا حسین الغریب، مقتول بالارض کربلا سیدہ دے کلازا، میں کو قتل نہ کر۔ بسم اللہ کرام، اللہ تو رہائے قبول فرماوے۔ میں حسین بادشاہ دی غربت دا ایک وین ہی کرنا ہے، وین اوے لگا کرنا ہے، خنجر دے تلے جڑے ویلے حسین آخری منت کی تھی قاتل دی، توجہ کی تو اتنا ہے، ہنج بڑی اوکھی ہے، ہنج او آن دیئے جڑی تیری ہنج ہے نا یہ کوئی سوکھی نہیں،
اے امام حسین دے زخماں دا علاج ہے، اس دی بڑی قیمت ہے۔ سیدہ دے ایک لازا میں کو قتل نہ کر، تے میں کرنا استقبال، اللہ ہے قبول فرماوے تاری۔ سیدہ دے ایک لازا میں کو قتل نہ کر، تے میں کرنا استقبال، رو رو کے غریبہ دے میدان آیا گیا، ہائیو کربل وچوں گھین دھی اپنی خون نال۔ جی لکھ باری آکھاں اللہ ہے قبول فرماوے۔ سیدہ دے ایک لازا میں کو قتل نہ کر، تے میں کرنا استقبال، غریبہ دے میدان آیا گیا، آئیو کربل وچوں گھین دھی اپنی خون نال۔ لکھ واری آکھاں اللہ توری ہے قبول فرماوے۔ چاچا روندا ہوئے جدہ کئی نقصان ہوئے، رنے غریب رو کے آدھے سیدہ دے ایک لازا میں کو قتل نہ کر، تے میں کرنا استقبال، سیدہ دے میدان آ گیا، آئیو کربل وچوں گھین دھی اپنی خون نال۔ رنے غریب رو رو کے آدھے ہو دے نازک دل، ہو بہو ماں دے دنیا تے قائم مثال، سیدہ دے میں ماں دے سامنے، ہائے وہ قتل نہ کروا، میں دے چھوڑ دے سارا دے والے، سیدہ دے میری دھیا کلیاں